بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الحمد للہ وکفا وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا اسی آن سے کبھی ہم نے کنارہ نہ کیا اسی آن سے کبھی ہم نے کنارہ نہ کیا پر تو نے بھی دل ازردہ ہمارا نہ کیا ہم نے تو جہنم کی بہت کی تدبیر لیکن تیری رحمت نے گوارا نہ کیا ہر قسم دی حمد و ثنا کی بریائی بڑائی اللہ رب العالمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک حاجت روا مشکل کشا بگڑیاں بناؤن والا مسبب الاسباب غوث اعظم دستگیر غریب نواز اور لجپال ہے
درود و سلام امام اعظم راہبر اعظم سید و ولد آدم سیدنا جناب محمد الرسول اللہ فداہ ابی و امی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز بھائیو، آج دا اے مختصر پروگرام جو ہر جمعے نماز مغرب تو پہلے افطاری دے مبارک موقع تے منعقد کیتا جاندے ہے، اللہ تعالی اس پروگرام دعوت افطار کروان والیاں دے اس عمل نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ عزیز بھائیو، وقت مختصر ہے، میں انشاءاللہ اللہ دے قرآن دے حوالے نال رحمت خداوندی دا تذکرہ کرنا چاہنا۔ ہر بندہ اللہ دی رحمت دا محتاج ہے، ساری زندگی بندہ نمازاں پڑھتا رہے، روزے رکھتا رہے، نیک اعمال کرتا رہے، لیکن پھر بھی اللہ دی رحمت تو بغیر کامیابی ناممکن ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اللہ دے پیغمبر دی خدمت عالیہ دے اندر تشریف فرمانے، آپ علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ، اللہ دی جنت دے وچ جانا ہے تے او دی رحمت نال جانا ہے۔ اللہ دی، بولو اللہ دی، بھوک تے نہیں زیادہ لگی، پیاس تے نہیں لگی، کوئی گل نہیں، انشاءاللہ ٹائم تھوڑا ہے، اس پیاس دا اللہ مل پائے گا اور حوض کوثر تو نبی دے ہتھوں پانی نصیب فرمائے گا، آکھو انشاءاللہ۔ اور اے گرمی شدت دی کوئی گل نہیں، گزر جائے گا اے وقت۔ 23 روزے گزر گئے، باقی تھوڑے جے روزے موجود نے۔ اے گرمی تے سردی دے موسم آندے رہن گے، جاندے رہن گے، دعا کیتا کر اللہ اس گرمی دے بدلے آخرت دی گرمی تو محفوظ فرما لے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ دی جنت وچ بغیر رحمت دے کوئی جا سکدا؟ صحابہ عرض کر دینے، اللہ دے رسول جی تسی بھی؟ آپ نے فرمایا، ہاں میں بھی جانا ہے تے اللہ دی رحمت نالی جنت وچ جانا ہے۔ تے آئیے اللہ پاک دی رحمت مانگ لئیے تے اللہ پاک دی رحمت کن کن صورتاں دے اندر نازل ہوندی ہے، اللہ اپنی رحمت دا نزول کس کس انداز نال اور کس کس شکل دے اندر نازل فرماندے نے۔ کدے اللہ دی رحمت قرآن دی شکل وچ نازل ہوندی ہے، کدے اللہ دی رحمت دا نزول رمضان دی شکل اندر، کدے اللہ دی رحمت دا نزول بارش دی شکل اندر، کدے اللہ دی رحمت دا نزول شفاعت صحت دی صورت اندر، کدے اللہ دی رحمت دا نزول آمنہ دے لال محمد الرسول اللہ دی صورت اندر۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ بڑا رحیم و کریم ہے اپنے بندیاں تے۔ اے بندیاں دیاں ہی خواستہ نے کہ دن رات رب دیاں بغاوتاں کیتی جا رہے نے، قدم قدم تے رب دیاں نافرمانیاں تے پیغمبر دیاں نافرمانیاں، کئی روزہ رکھ کے بھی نافرمانیاں تو باز نہیں ہوندے، اور قدم قدم تے رب دیاں نافرمانیاں ظلم کیتی جا رہے نے اپنے جانا تے اپنے نفس تے۔ آئیے ذرا غور فرما، اللہ دا قرآن سنڈا جا، اللہ دی رحمت دا نزول
کس کس انداز دے اندر اللہ رحمت دا نزول فرماندے نے رب دا قرآن دس رہے ہے کدے اللہ دی رحمت دا نزول قرآن دی شکل اندر اللہ ذوالجلال فرماندے نے اللہ دا قرآن اعلان کر رہے آئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ سبحان اللہ اور نوجوانوں توجہ فرما آنکھو سبحان اللہ جنت وے درخت لگے گا آنکھو سبحان اللہ مل کے پڑھ لو گوڑے چھڑ کے پڑھ لو سبحان اللہ اللہ ذوالجلال فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے اساں قرآن مومنہ واسطے شفا بنا کے نازل فرمایا ہے ساری دنیا دے اندر اللہ اکبر بڑے بڑے بیمار پہنے ڈاکٹران نے لا علاج قرار دیتا ہے آؤ اللہ دے قرآن دے وچوں حل ویکھ لئیے اللہ دا قرآن دس دے میں تواڈے واسطے شفا بن کے آیا ہے سورہ فاتحہ پڑھ کے دم کیتا جائے اللہ شفاواں نصیب فرما دیندے میں اللہ اکبر کبیرہ آج بڑیاں شکوے تے شکایتاں مل رہیاں نے گھراں دے اندر ٹونے جادو چل گئے نے گھراں دے اندر سائدہ اثر ہو گیا ہے ہاں گل تیری ٹھیک ہے کیونکہ اتھوں قرآن اٹھ گیا ہے جتھے قرآن پڑھیا جانا سی اتھے ڈرامیاں نے اپنے ڈیرے ڈال لینے جتھے قرآن دیاں تلاوتاں ہونیاں سی اتھے فلمان دے دورے چل رہے ہیں جتھے قرآن نے اللہ اکبر اپنیاں برکتاں بکھیرنیاں سن اتھے اللہ میری توبہ ناول پڑھے جا رہے ہیں اتھے گانے گائے جا رہے ہیں آج مسلمانہ نے قرآن نو چھڑے آئے ذلت رسوائی انہ دا مقدر بن گئی ہے مولانا فرماندے نے انہ چھڑے آ قرآن حدیثانو آج مسلمان نے سینے دے نال انگلش دی کتاب لگا لئی بایو اللہ اکبر کیمسٹری لگا لئی انہ کتاباں دے نال پیار پا بیٹھا اللہ دے قرآن دا پیار دلوں نکال بیٹھا انہ چھڑیا قرآن حدیثانو انہ چھڑیا قرآن حدیثانو سینے لایا رسم تیری تانو مٹھے چھڑ کے بول حدیثان دے پئی مدوڑے مائے گاندی ویکھو امت نبی محمد دی کیڑے پاسے ٹر دی جاندی پھلے روزے تے نال نمازان کنے بدبخت مسلمان آج روزہ نہیں رکھ رہے ہے وی مقیم نے ہے وی تندرست نے اللہ نے صحت والی نعمت بھی دیتی ہے لیکن اس دے باوجود روزے نہیں رکھ دے سارے دے سامنے کھادی پیتی جا رہے ہیں حیواناں دی طرح کوئی حیا کوئی نہیں شرم کوئی نہیں مہمان دی عزت کوئی نہیں اللہ اکبر اللہ مولانا فرماندے نے انہ چھڑیا قرآن حدیثانو سینے لایا رسمان تیری تانو مٹھے چھڑ کے بول حدیثان دے پئی مائیے گانے گاندیے ویکھو امت نبی محمد دی کیڑے باسے
تردی جاندی ہے پلے روزے تے نال نمازان پہ سن دے ساز آوازان پلے روزے تے نال نمازان پلے روزے تے نال نمازان پہ سن دے ساز آوازان کنڈ کر کے رب دی مسیتانو ڈیرے ویسی آرت لاندی ویکو امت نبی محمد دی کیڑے باسے ٹور دی جاندی ویکو امت نبی محمد دی آئیے میرے ویر قرآن نال پیار پالم اللہ تیرے گھر دے اندر رحمتاں تے برکتاں دا نزول فرما دے گا اللہ ذوالجلال فرمان دینے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن توڑے واسطے شفا بھی بن کے آیا تے رحمت بھی بن کے آیا پتا چلیا قرآن رحمت بن کے آیا تے رمضان بھی رحمت بن کے آیا بولو رمضان بھی اللہ دے نبی فرمان دینے اولو رحمتون و اوسطو مغفرتون و آخرو اتکم من النار رمضان آیا اللہ دیاں رحمتاں بن گئے اللہ دیاں رحمتاں کیویں وس رہیاں نے اللہ دے نبی فرمان دینے روزہ رکھو اللہ دی رضا واسطے اللہ تواڈے سارے گناہ معاف فرما دے گا اے اللہ پاک دیاں کنیاں رحمتاں نے اللہ معاف کرن تے آگے آئے نا غور فرما میرے برادر میرے ویر غور کر لے اللہ دے نبی فرمان دینے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه روزہ تو رکھ لے اللہ نو راضی کرن واسطے اللہ دی رضا واسطے روزہ رکھ لے اللہ دے نبی فرمان دینے اللہ تیرے سابقہ ساری گناہ معاف فرما دے گا حالے ویکھ لینا ایتھے ہی بس نہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آئیک اللہ ہور تینوں معافی دا چانس دے رہے آئی اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہو رہے آئے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه اللہ اکبر کئیاں نو دل دا عارضہ کئیاں نو شوگر کئیاں نو کوئی بیماری کوئی مسئلہ بنے آئیں روزہ نہیں رکھ سکتے اللہ ذوالجلال فرمان دینے چلو تیرا پرابلم ہے تیرا مسئلہ روزہ نہیں رکھ سکتا رات دا قیام تے کر لیا کر تراویاں تے پڑھ لیا کر اللہ پھر ایدہ فائدہ کی ہوئے گا فرمایا پھر بیکھی میریاں رحمتاں دا نزول کی میں ہمدہ ہے اللہ دے نبی فرمان دینے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه تراویاں تو پڑھ لے قرآن تو سن لے قیام اللیل تو کر لے میں تیرے سابقہ سارے گناہ معاف کر دیں اللہ نے کنے چانس دے دیتے نے اللہ اکبر یہ دوسرا چانس مل رہے آئی اللہ دے پاک پیغمبر فرمان دینے حالے بھی رب دی رحمت بند نہیں ہوئی آواز ہوندی ہے من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه پہلا عشرہ گزر گیا دوسرا عشرہ
معاشرہ گزر گیا تیتھوں کل قیام اللیل بھی نہ ہو سکیا اوہ کال کملیا روزے بھی چھڑ بیٹھا ہے آخری راتاں اے موقع جان ضائع نہ کری اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرمان دینے انہا راتاں اندر جا کے رب نال صلح کر لویں اپنے رب نال تعلق قائم کر لویں اگر تینوں کڑی مل گئی تے میں تیرے سابقہ سارے گناہ معاف کر دیا اللہ اکبر اس دے باوجود بندہ تینیں چانس ضائع کر بیٹھے تے پھر گل 0-0 تے آ جائے گا اللہ تیرے میرے گناہ معاف فرمائے رمضان آیا رحمت دا نزول ہویا اللہ دا رمضان اے مہمان رحمت دا پیغام تے میسج بن کے آیا تے مولانا گل بڑی پیاری کر دینے رمضان کی آمد سے رحمت کی نوید آئی جی بڑا سبحان اللہ رمضان کی آمد سے رحمت کا پیغام آیا اللہ ذوالجلال دا رمضان آیا مہمان مہینہ آیا بخشش دی نوید آئی بخشش دیاں بشارت آئیاں اللہ اکبر مولانا گل بڑی پیاری فرما گئے اخلاق کا موسم ہے احسان کا موسم ہے برکات کی شبنم ہے احسان کا موسم ہے برکات کی شبنم ہے اخلاق کے پھول کھلے بخشش کی نوید آئی جب چاند نظر آیا چلنے لگی پروائی آذرا کے غور فرما لینا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کیویں بشارتاں فرما دیتیاں نے اور جیڑا روزہ نہیں رکھ دو دے واسطے وعیداں کیویں آئیاں نے بدبخت زمانے کا اللہ کا باغی ہے مفتی صاحب توجہ کرے آجے بدبخت زمانے کا اللہ کا باغی ہے بے روزہ رمضان کی کیا بات کہوں بھائی رمضان کی آمد سے رحمت کی گھٹا جائی جب چاند نظر آیا چلنے لگی پروائی قرآن کی تلاوت ہے جنت کی بشارت ہے قرآن پڑھ دے ہو جنہ ایک ایک قرآن مکمل کر لیا ان تک ہاتھ کھڑا کرو ہم ماشاءاللہ ویکھ لو اپنی صورتحال کی ایک بندہ بھی ایسا نہیں جنہیں ان تک قرآن مکمل اللہ قرآن ایک پڑھن دی توفیق عطا فرما ایک تے کم از کم قرآن مکمل کر لو او مسلمانوں ساریاں ہی کتاباں رکھ لیاں نوجوان نے ساری رات بیٹھ کے ساری رات جاگ کے اپنا سلیبس مکمل کردہ رہا کتے کمی نہ رہ جائے اور یارو اس سلیبس دے اندر کمی رہ گئی تے کوئی گل نہیں جے ایس سلیبس دے اندر کمی آ گئی تے کم بڑا خطرناک ہے قرآن قیامت والے دن گواہی دے گا اللہ انہاں تے میں پڑھیا ہی کوئی نہیں سی اللہ انہاں تے میرے تے عمل کیتا ہی کوئی نہیں سی اور ویرو روزانہ کم از کم ایک پاؤ تے پڑھ لیا کر خدا دی قسمیں ویکھ تیری زندگی تے تیرے کاروبار دے اندر برکات دا نزول کیویں ہوندا ہے برکتاں نوں تے اسی تکا آپ دے چھڑے گھراں دے اندر کدے ایسا سما ہوندا سی نماز فجر پڑھ لیے حاجی صاحب بھی گھر تر گئے
ਇਹਦਾ ਬੇਟਾ ਵੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਘਰ ਤੁਰ ਗਿਆ, अम्मा जी हाजन ने भी नमाज पढ़ के फारग होई है, बेटी भी फारग हो गई नमाज पढ़ के, चौं पंजा ने कुरान खोलिया। सुभान अल्लाह, उस घर दे उत्ते अल्लाह दी रहमतां किवें नहीं नाज़िल होण गियां। इधरों मियां जी हाजी साहब पढ़दे ने यासीन, उची पढ़ लो सुभान अल्लाह। अल्लाह तुहानू खरमानियां नसीब फरमाए, अल्लाह तुहानू पोले पोले अंब मिठे मिठे खुआएगा इंशाअल्लाह। आखो सुभान अल्लाह। ते जन्नत दे अंदर बगैर हिसाब दे ही मिलणगे, जन्नत दे अंदर बगैर हिसाब दे। जन्नत लेना चाहते जे फिर आखो हाँ सुभान अल्लाह। पता है मैं क्यों खवा रहा? सुभान अल्लाह आखण नाल जन्नत विच दरखत लगदा है ते तुहाडे नां दा दरखत लगेगा इंशाअल्लाह, उत्थे जाके बवांगे। आखो इंशाअल्लाह, फिर आखो सुभान अल्लाह। आ कुर्सियां ते फब्बन वाले इवें अल्लाह तुहानू जन्नत दे अंदर सेठ बना के बिठाएगा, तकियां ते और सोफियां ते इंशाअल्लाह। आखो तुसी भी सुभान अल्लाह। अल्लाह ने बहार लगा दी थी। मौलाना कहंदे ना वादो नेमतां ने ओथे लहरां बहरां होनियां। जन्नत दे अंदर वादू नेमतां ने ओथे लहरां बहरां होनियां, दुध शहद ते शराब दियां नहरां होनियां। दुध पानी मिलया, डडियां मिलया नहीं, खालिस दूध मिलेगा, खालिस शहद मिलेगा, गुड़ वाला शहद नहीं। वादू नेमतां ने ओथे लहरां बहरां होनियां, दूध शहद ते शराब दियां नहरां होनियां। मौजां लैंदे ओथे रब दे प्यारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। ओथे रहमतां दे चलदे, रहमत दा मज़मून बयान कर रहे हैं, ओथे रहमतां दे चलदे फवारे होणगे। पहली भुनी हुई मच्छी दी मेहमानी होएगी, ते हमेशा रहन वाली बई जवानी होएगी। जायके मच्छी दे लजीज ते करारे होणगे, जायके मच्छी दे लजीज ते करारे होणगे। विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, ओथे रहमतां दे चलदे फवारे होणगे। दाढ़ी मुछां कोलों शक्ल बेनियाज होवेगी। क्या बात है, इत्थे भी कोई नहीं ते ओथे भी कोई नहीं, इत्थे भी चटियल मैदान थे ओथे भी चटियल मैदान। और मुंडे नूं जदों वेखण वास्ते आउंदे ने ना, उहदा चेहरा वेंदे ने। की वेंदे ने? ओहदा चेहरा वेंदे ने। क़यामत वाले दिन भी नबी ने चेहरा वेखना है, रब ने चेहरा वेखना है। जे चेहरा सुन्नत रसूल वाला होया तो इंशाअल्लाह नंबर कामयाबी दे लग जाएंगे इंशाअल्लाह। दुआ करो हाँ अल्लाह सुन्नत रसूल नाल प्यार नसीब फरमाए। ते मौलाना गल बड़ी गल विचों गल निकल आई, अल्लाहु अकबर। सुन्नत रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। रब दे हबीब नाल, रब दे हबीब नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कौसरां दा जाम तैनू, कौसरां दा जाम तैनू मिले पीन नू, पिलान वाला आमिना दा लाल होवेगा। आका दियां जिन्ने अपनाया सुन्नतां, जन्नतां च आका दे ओ नाल होवेगा। साथ जिन्नू आका दा नसीब हो गया, बड़ा ओदा रुतबा कमाल होवेगा। जन्नत लेना चाहते हो? इंशाअल्लाह जन्नत में आप बाबे भी जवान होंगे। ते जन्नत में जाना है अल्लाह दी, क्यों जी? अल्लाह दी रहमत तो बगैर कोई जा सकता? एवें ना तिड़ जावी, एवें ना आकर जी मैं रोजे रखे ने, मैं नमाज़ां पढ़ियां ने, मैं तहज्जुद पढ़दा रहा, मैं क़ियामुल लैल करदा रहा, मैं इन्ने कुरान पाक मुकम्मल कीते, मैं इन्नियां तकरीरां कीतियां, मैं इन्ने बच्चे पढ़ाए।
اوے ویرا نیکیاں نال نہیں اللہ دی رحمت نال جنت لبنی ایتھے کئیاں نو بیماری چار نمازاں پڑھ کے نا او وی کافر او وی کافر او وی کافر او وی کافر او نا بکسا اٹھایا ہے کفر دے فتویاں دا آپ دی فکر کر لے تیریاں نمازاں قبول بھی ہوئیاں نے کہ نہیں اللہ اکبر تے اوتھے اللہ دی رحمت نال جنت چلا جائے گا تے باہراں کنج دیاں نے داڑھی مچھاں کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی ایتھے کئی نہ چھلا ملا کے تے کریمہ لا کے سونے بندے نے اللہ جنت دے اندر حسن دے گا تے جناب یوسف علیہ السلام جیسا عطا فرمائے گا سبحان اللہ اوتھے کالے بھی گورے ہون گے سبحان اللہ ایتھے کالے نو کالے دا مینا تے تانا نہ دیا کر کلن لیبارٹری کالا شکا کو فلاں فلاں نہیں اے رنگ رب دے بنائے نے رب دے ہاں رنگاں دی وقت رب رنگاں نو ویندا اور رب قداں نو ویندا رب تے اعمال نو ویندا ہے اے روزہ رکھ کے زبان تے نے کنٹرول کیتا بھی ہے کہ نہیں روزہ رکھ کے اے دی اکھ دے اندر حیا پیدا ہویا بھی کہ نہیں روزہ رکھ کے اے نے گانے سنن تے باز آیا بھی کہ نہیں اے دی اکھ دے اندر حیا تے شرم دا اے مادہ پیدا بھی ہویا ہے کہ نہیں اللہ تے اعمال ویکھدا ہے تیرے دل دی کیفیت دیکھدا ہے اللہ اکبر داڑھی مچھاں کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے اب بابا بھی 32 سال دا چنگا چھندا ہوئے گا 32 سالاں دے جوان اوتھے بھی چھالا ماردا ہوئے گا 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے اللہ اکبر وچ جنتاں دے موسم نرالے ہونگے وچ جنتاں اللہ جنت نصیب فرما دے وے اللہ دی رحمت نالی دینی ہے ساڑھے پلے شے کوئی نہیں سانو آپ دیاں کرتوتاں دا پتہ ہے کیوں جی تو انہوں پتہ نا آپ دیاں کرتوتاں دا میں نو آپ دیاں کرتوتاں دا پتہ ہے جوانی وچ تو کی کر بیٹھا ہے جوانی وچ میں کی کر بیٹھا پر اس مالک دی کرم نوازی تے رحمت جنہیں تیرے لکھاں گناہاں نو این کجے تے میرے کروڑاں گناہاں تے اللہ نے پردے پائے نے اللہ دی قسمے جے میرے گناہاں دا تو انہوں پتہ لگ جائے تے فوراں میں نو ایتھوں سٹیج تو سپیکر تو اٹھا دیو مولوی اینا گنے گار تے واضح کردہ پھرنا ہے تے جے تو اڑے گناہاں دا میں نو پتہ لگ جائے تے سپیکر ساڑے کولے اسی چھاج چپا کے چھنڈ دئیے پانڈ دئیے اللہ اکبر واہ مالکہ اے تیریاں ہی رحمتاں نے کہ ساڑے گناہاں تے پردے پائے اللہ ایویں پردے رکھی تے معاف فرما دے اللہ اکبر کبیرہ اللہ اپنی رحمت نال جنت نصیب فرما دے اے آمین تے کہہ دے او پوکھے ہو پیاسے ہو آمین تے کہہ دے انہیں جو کہ بھی نہیں رہ گئے جنہیں اوچی بولو گے انہیں کیلے زیادہ لبن گیا آنکھو سبحان اللہ کیا بات ہے یہ کیلے دے ناتے اوچی ہو گئے والیم کڈا اونچا ہو گیا ممدی صاحب ویکھ لو لالچی نے نا تے بندہ سارا کچھ کردا لالچ واسطے ہی ہے اور جنت واسطے بڑا لالچ ہے قرآن کہنا ہے نا تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا اے منجا چھڑ دیندا ہے بستر چھڑ دیندا ہے اپنا گھر بار چھڑ دیندا ہے تے اللہ دے گھر وچ آ کے ڈیرے لگا لیندا ہے اے دے سامنے دو چیزاں نے ایک اللہ دا ڈر تے دوسرا جنت دا لالچ لالچ واسطے بندہ سارا کچھ کردا پھردا ہے اللہ اکبر تے مولانا گل بڑی پیاری فرما گئے وچ جنتاں دے موسم نرالے ہونگے آپ پسینے ہونے قاری صاحب آپ پسینے لتھنے
گرمی ہونی کوئی نہیں، سردی دے تھپیڑے وجنے کوئی نہیں، پودیاں راتاں ہونیاں کوئی نہیں، ہاڑ دے دن لگنے کوئی نہیں، ایسیاں دیاں لوڑاں پہنیاں کوئی نہیں، ہیٹر چلان دیاں ضرورتاں پہنیاں کوئی نہیں۔ اللہ فرماندے نے لا یرون فیہا شمسا ولا زمہریرا، نہ اوتھے گرمی نہ اوتھے سردی، تے موسم بڑا پیارا۔ دعا کرو رب دے دے وے جنت، آوے گا بڑا نظارہ۔ کی کہہ رہے آسان گل یاد ہے؟ کوئی پوکھا سی پوکھا پوکھوں نو بڑی لگی، انہوں کسے نے پوچھ لیا دو تے دو کنے؟ آندہ دو تے دو چار روٹیاں۔ انہوں پوکھ لگی سی نا، انہوں آپ بھی پوکھی یاد ہے، گالا ختم کر لگی ہے، انشاءاللہ دعا کر لگے ہیں اے پوکھا لاتھ جان گیا انشاءاللہ۔ ایک کوٹ پانی دا حوض کوثر دا ملے گا 50,000 سال دے دن اندر، نہ پیاس لگے گی نہ پوکھ لگے گی، ساریاں پوکھا ہی لاتھ جان گیا۔ آئیے آخری بات کر کے بات ختم کرنا چاہنا۔ اللہ اکبر، مولانا فرماندے نے ویچ جنتاں دے موسم نرالے ہونگے، جیٹھ آڑ دیاں تو پانائی پالے ہونگے، موجاں لیندے اتھے رب دے پیارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، اتھے رحمتاں دے چل دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اخلاص نیت نال دعا کرو، تسی میرے واسطے، میں تواڈے واسطے، بیماراں واسطے، پریشان لوگاں واسطے۔ اللہ دے نبی نے فرمایا 3 قسم دے لوگاں دی دعا اللہ رد نہیں کردا، ایک روزے دار دی، دوسرا مظلوم دی، تیسرا مسافر دی۔ آپاں سارے مسافر ہاں، جیڑا دنیا تے آیا وہ مسافر ہی ہے، او مسافر ہی ہے۔ تے روزے دار بھی ہو، بڑے نیک ہو، سفید والوں والے، اللہ کو دعا کرو اللہ میں نو صحت عطا فرمائے۔ میری لت دا پرابلم ہے، مسئلہ ہے، ایکسیڈنٹ ہویا سی، اور اسی طرح دیگر بیماراں واسطے دعا کرو اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک والہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اونچی آمین کہو۔ یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام، یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ کریم، اے شہنشاہ، اے بادشاہاں دے بادشاہ، اے شہنشاہاں دے شہنشاہ، اللہ اپنی رحمت دے نال جتنے تیرے بندے بندیاں بیمار نے، روحانی بیمار نے یا جسمانی بیمار نے، جس بیماری وچ مبتلا نے، گھراں دے وچ بیمار پے نے یا ہسپتالاں دے اندر بیمار لیٹے نے، اللہ تو سبنا نو ہر بیماری تو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ مولا تیرے خزانے وچ کمی تھوڑ کوئی نہیں، اسی تیرے درد فقیر محتاج منگتے سوالی ہاں۔ اللہ سوالیاں نو خالی ہتھیں خالی نہ موڑی، اللہ بیماراں نو تندرستیاں عطا فرما۔ اللہ انہاں روزے داراں دی دعا قبول فرما لے، اللہ انہاں روزے داراں دی دعا قبول فرما لے، اللہ پریشان لوگاں دی پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، اللہ اس پورے محلے تے رحمتاں دا نزول فرما، اللہ اس پورے محلے تے اللہ اپنی رحمت دی برکھا تے بارش نازل فرما۔ یا مولا کریم، اسی تیرے گنہگار بندے، خطا کار بندے، گناہاں دیاں
ਪੰਡਾਂ ਗਠਣੀਆਂ ਤੇ ਗੱਠੜ ਲੈ ਕੇ ਤੇਰੇ ਦਰ ਵਿੱਚ ਬੈਠੇ ਆ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਬਦਲ ਦਿਓ। ਅੱਲਾ ਜੀ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਬਦਲ ਦਿਓ। ਅੱਲਾ ਜੀ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਬਦਲ ਦਿਓ। ਅੱਲਾ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਹੈ। ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਆਪ ਮਾਲਿਕ ਜੇ, ਜਿਵੇਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਰ ਦਿੰਦੇ ਹੋ, ਨਾ ਮੁਮਕਿਨ ਨੂੰ ਮੁਮਕਿਨ ਬਣਾ ਛੱਡਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਅਮੀਰਾਂ ਨੂੰ ਗਰੀਬ ਕਰ ਛੱਡਦੇ ਹੋ, ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਅਮੀਰ ਬਣਾ ਛੱਡਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਇਕਤਦਾਰ ਵਾਲਿਆਂ ਕੋਲ ਇਕਤਦਾਰ ਖੋ ਕੇ ਮਾੜਿਆਂ ਨੂੰ ਇਕਤਦਾਰ ਦੇ ਛੱਡਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਐ ਸ਼ਹਿਨशाह, ਅੱਲਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਬਦਲ ਦਿਓ। ਅੱਲਾ ਜੀ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਬਦਲ ਦਿਓ। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउद दुआ। अल्लाह जो मांग लिया वो भी अता फरमा, जो नहीं मांग सके वो भी अता फरमा। अल्लाह जेड़े तेरे बंदे बंदियां बीमार ने और दुनिया तो चले गए ने, अल्लाह उन्होंने जन्नतुल फिरदौस विच आला मुकाम अता फरमा। मौला करीम जिन्हें इफ्तारी दा प्रोग्राम बनाया अल्लाह कबूल फरमा, या मौला करीम कबूल फरमा। सल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही मुहम्मद व आलिही व अस्हाबिही अजमईन बिरहमतिका या अरहम।